السلام علیکم میں ہوں عباس میرے نال آ یار بیلی تے انہاں دے کم دیکھو ہلکی ہلکی بارش پئی سی تے باہر کھڑے ہاں تے موج مستی چ گلاں باتاں کردے رہے ہاں محنتی بچے ویسے کہندے ہونے نا کوئی کسے نال مذاق کریے تے پنڈ دا ایک مشہور ترین بندہ آ رہا آ اودے نال مذاق کرن گے وہ آ گیا اشارے وہ بھی بڑے کردا پیا دیکھو کی چلدا پیا انہاں دے وچ اشاریاں نال ہی گلاں کرن دے آ کون جتدا دیکھدے ہیں بچے بڑے محنتی آ تینے یہ بچیاں کا بھی مقابلہ لگیا ہے کہڑا کین جلدی بھرتا